نبی دے صحابہ سانو اپنے ایمان نو تازہ کر کے لے جایا جے اور نبی دے صحابہ سانو بڑے ہی پیارے نے دلان دی او ٹھنڈ نالے اکھیاں دے تارے نے محبت کیا دے سبحان اللہ اور صحابہ نال محبت کرنے والے صحابہ نال پیار کرنے والے مل کے کیا دے سبحان اللہ نبی دے صحابہ سانو بڑے ہی پیارے نے دلان دی اور رونق نالے دلان دی اور چاہت نالے دلان دی اور ٹھنڈ نالے اکھیاں دے تارے نے نبی دے صحابہ سانو او دین دی خاطر اونا واریاں جوانیاں مال اولاد دیاں دیتیاں قربانیاں نبی دی محبت اندر اونا وطن وسارے نے نبی دے صحابہ سانو تے بڑی پیاری بات کر دینے مولانا اور نبی دے صحابہ حق پورا ادایا ہے صاحب نبی اور نبی دے صحابہ حق پورا ادایا ہے جان دی بازی لا کے اونا دین پھیلایا ہے عرب تو لے کے پھیرے اونا عجم دے مارے نے نبی دے صحابہ سانو رب مل کے صحابہ نال محبت اظہار کر دے وہ اور نبی دے صحابہ سانو بولو بولو نبی دے صحابہ سانو بڑے ہی پیارے نے نبی دے صحابہ سانو او بڑے ہی پیارے نے دلان دی او ٹھنڈ نالے اکھیاں دے تارے نے او عظمت صحابہ دسی عظمت صحابہ دسی رب تے رسول میں عظمت صحابہ دسی ایک عظمت حافظ صاحب بیان کر دینے ایک عظمت میں بیان کرنا ایک حافظ ساجد نذیر صاحب بیان کر دینے اور لوگوں اسی صحابہ دی عظمت نو بیان نہ کریے اللہ دی قسم ہے صحابہ دے ایمان دے اندر فرق نہیں تھی آ سکتا اور انہاں دی عزت و عظمت کیا کہنے جنہاں دی عظمتوں بیان کیتا ہے تیرے سامنے رب نے بیان کیتا ہے اور میں بیان نہ کرا تے کوئی فرق نہیں آ سکتا صحابہ دی عزت دے اندر اونا دی عزت و عظمت دے کیا کہنے کہ جنہ دی عظمت دا تذکرہ رب دے قرآن نے بیان کیتا ہے عظمت صحابہ دسی رب تے رسول نے پاک زبانوں کے نبی مقبول نے صحابہ میرے انج جیوے نعرہ مارنا یہ حافظ عثمان صاحب صحابہ دی عظمت دا اوے عظمت صحابہ دسی رب تے رسول نے پاک زبانوں کے نبی مقبول نے صحابہ میرے انج جیویں فلک دے تارے نے اور عظمت صحابہ دسی محمد رسول اللہ اور عظمت صحابہ دسی رب تے رسول نے پاک زبانوں کے نبی مقبول نے اور صحابہ میرے انج جیویں فلک دے تارے نے نبی دے صحابہ سانو بڑے ہی پیارے نے اور نبی دے صحابہ سانو بڑے ہی پیارے نے دلان دی او ٹھنڈ نالے اکھیاں دے تارے